لوگوں نے لکائیاں جعلی بنا کے نا، کیونکہ حکومت یہاں کے ہاتھ آ گئی، اپنیاں بنا رہا کرا کر وہ جہاں بیچارا بچپن تو اسلام دی مردا رہا وہ گم نہیں کر، انہوں الٹا مجرم بناتا کہ انہیں پناہ دیتی سی قاتلاں نوں، فلاں کیتا سی۔ وہ قاتل بھی پیو پتا کیتا، ایڈیاں داڑیاں، وہ قاتل پتا کیتا، عثمان دے برابر دے نہیں، وہ بیت رضوان والے نہیں، وہ صحابہ نہیں، کنوں مجرم بنائی پھر دے جے ایڈے صحابہ دے عاشق انہاں بالکل نہ بولو قاتلاں دے خلاف، وہ سارے حضرت عثمان دی طرح دے بڑے بڑے چوٹی دے صحابہ۔ حضرت حجاج غفاری نے پتہ اٹھ کے ممبر تو کھو کے سوٹا توڑ کے مارا دا کیا اتر غلط بیانیاں کر رہا، یہ کون؟ بیت رضوان کرنا۔ اور حضرت عمر رضی اللہ عنہ مولا انہاں دا آزاد کیتا غلام عبد الرحمن بن عبیس کون ہے جڑا ساری دنیا نہ پڑھنا نہ لکھنا، اور کتاباں لاتیاں کورسیاں پڑھ کے انے ترے پھر دے پروفیسر بھی دے بے حدیثاں پڑھو، صحابہ دے حالات دیاں کتاباں پڑھو، بندے کون ہیں جنہاں نے گھیرا پایا؟ کوئی شرارتی نہیں، کوئی حرامی نہیں، بڑے بڑے متقی اور پرہیز